تے ساڈا بھنوئیا اوتھے مریا۔ اچھا، کیہڑے پنڈ؟ مراد پور۔ اوتھے رہندے سی؟ اوتھے میری بھین ویاہی ہوئی سی آ۔ اچھا۔ ہاں، تے اوہ وی ہندوآں نے ٹھائی لئی سی آ۔ بھین تہاڈی؟ ہاں۔ تے نالے اک بھنوئیے نوں مار دیا تاں پھپھا ساڈا اوتھے ماریا گیا۔ جس وقت اوہ وہاں تے کھیڈدی آ۔ ہاں جی۔ قافلہ کھیڈدی آ۔ تے 10 میل کی سفر کری آ تے 10 کی رہ گئی آ۔ ٹردے جا رہے سی؟ ٹردے۔ کہ گڈے وی سی نال؟ نہیں، ٹردے۔ اچھا۔ ٹردے۔ تے اوتھے آن گل ہے بھئی ایتھے تے کھلو جاؤ تے کل نوں اوتھے اپڑ جاں گے۔ بس اوتھے اکٹھے ہوئی گئے آ، بیٹھ گئے آ۔ ادھی رات ہوئی آ تے اوہناں نوں فائرنگ کر کے تے ساریاں نوں ختم کر دیا۔ فائرنگ ہو گئی؟ ہاں۔ اس وقت 25 کو سال کی عمر تھی۔ 25 سال دی عمر سی؟ ہاں، 25 تے کی عمر تھی۔ شادی ایدھر آ کے ہوئی کہ اودھر ہوئی؟ ادھر ہی ہوئی ہے۔ اودھر کیہڑے پنڈ شادی ہوئی؟ مراد پور۔ بس۔ نقلیے آؤندے سی؟ ہاں، گان بجان والے آؤندے تے، نقلی آؤندے تے۔ کنے کو پیسے لے کے جاندے سی جدوں میلہ ویکھدے ہو؟ 4 آنے، 2 آنے، 4 آنے، 2 آنے۔ 4-2 آنے نال میلہ ویکھیا جاندا سی؟ ہاں جی۔ 2 پیسے کی جلیبیاں لے لیا تو 2 پیسے کا تماشا دیکھ لیا تو 2 پیسے کی لے کے گھر آئے گئے۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام جی، رحمت اللہ کی برکاتہ۔ ہاں جی بزرگو، کی نام ہے اپنا؟ یوسف۔ یوسف، اج پرانیاں گلاں پچھنے آں تہاڈے کول۔ جی۔ 47 توں پہلے دیاں۔ اچھا، ٹھیک ہے۔ تہاڈے والد صاحب دا کی ناں سی؟ ولی محمد۔ تے دادا جی دا؟ دادا بلو۔ بلو۔ کیہڑی برادری اپنی؟ ارائیں۔ ارائیں۔ ہاں۔ صحیح ہو۔ گوت دا پتہ؟ گوت؟ ہاں جی۔ گوت کا پتہ ہے، کدی کسی وقت ساڈے وڈے، ہاں جی، ملتان تے چلے تے ہیں، عبدال بن قاسم۔ اچھا۔ جس وقت وہ آئے ہیں، اس وقت ساڈے وڈے ملتان تے نکل کر نے چلے گئے تے ہیں، پھر ہندوستان نوں اگاں نکل گئے۔ بھئی مسلمان نہ سانوں کر لے۔ اچھا، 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 اچھا۔ اوتھے جا کے تے پھر گئے آ پچھاں۔ اوتھے جا کے پھر ایہناں نے زمیناں کٹائیاں کالے رائے کے وقت ما۔ صحیح ہو گیا۔ جس وقت زمیناں کٹ گئیاں تے رہ گئے آ۔ ہاں جی۔ تے پھر اوتھے تینوں پتہ ہے تے بندے ودھدے چلے جاندے آ۔ ہاں جی، ہاں جی۔ ہن تیکر ودھدے آئے آ تے پنڈ بن گئے آ۔ اچھا، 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 اچھا۔ ہاں جی۔ اچھا بزرگو، ایہہ دسو، پچھے اپنا کیہڑا پنڈ سی؟ سلام نگر۔ سلام نگر۔ ہاں۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ مرزا پور لگدا تا ہے۔ ہاں جی۔ تے کوٹلہ لگدا تا۔ سلیم پور، اسماعیل پور لگدا تا۔ اچھا، ہور کیہڑا پنڈ سی؟ تے اوراں سڈورا تا۔ سنڈورا؟ ہاں، سڈورا۔ ایہدی تحصیل کیہڑی سی؟ تحصیل نارائن گڑھ۔ تے ضلع؟ ضلع امبالہ۔ امبالہ۔ صحیح ہو گیا۔ تے کڈا کو پنڈ سی اپنا؟ اپنا پنڈ کوئی جتنا کو نکا پنڈ آ، اتنا کو تھا۔ تے نہیں، کوئی ہیگا 100 کو گھر؟ آہو، آہو، کوئی 100 کو گھر تھا۔ برادری کیہڑی کیہڑی رہندی سی اوتھے؟ اوتھے کوئی چمار تے آ۔ ہاں جی۔ جیہڑے کم کردے تے ساڈا۔ اچھا۔ یا اساں تے آں، ہور کوئی۔ ارائیں سارے؟ ارائیں سارے۔ تے یا چمار؟ ہاں۔ میں چمار کا کام کردے تے نا، اوہ اپنے اپنی زمیناں میں بسائے ہوئے تے آ۔ کام کے واسطے۔ لمبڑداریاں کنیاں سی پنڈ دیاں؟ اکو ہی۔ کی ناں سی لمبڑدار دا؟ اس کا عبداللہ۔ عبداللہ۔ جی ہاں۔ صحیح ہو گیا۔ تہاڈا اپنا ہی سی؟ ہاں، اپنا ہی تھا۔ صحیح۔ پنڈ دے وچ مسجداں کنیاں بنائیاں سی؟ اکو ہی مسیت تھی۔ کیہڑی سائیڈ تے؟ پہاڑ کے پاسا۔ پہاڑ پاسے۔ پکی سی کہ کچی سی؟ وہ پکی تھی۔ پکی سی۔ صرف وہ پکی تھی اور کچے تھے۔ اچھا، تے گھر جیہڑے سی؟ کچے۔ ساریاں دے؟ ساریاں دے۔ کھوہ لگے سی پنڈ دے وچ؟ ہاں، دو کھوہ تھے۔ ہاں، ایک مسیت کا کھوہ تھا، ایک پانی پینے والا کھوہ تھا۔ اچھا۔ جی ہاں۔ تے باہر پیلیاں چ وی کھوہاں دی واہی سی کہ نہراں دی؟ نہ، بلانی علاقہ تھا یا، نہ کھوہ تھا، نہ کچھ تھا۔ اچھا، بارش دا ہی پانی نے؟ بارش پانی نال۔ صحیح ہو گیا۔ تے کی کی اگدا سی اودھر؟ مکئی۔ ہاں۔ کماد۔ صحیح۔ مونجی۔ مونجی لاؤندے سی؟ ہاں، بارش پے جاتی، مونجی لا دیندے آں۔ اچھا۔ بارش پے گئی آ، پک گئی آ، جے نہ بارش پئی اے تے چلو چیڑا وی ہو جاتا اے۔ صحیح، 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 صحیح۔ جی ہاں۔ تے چماراں دے ناں یاد نیں؟ ناں ان کے یاد نہیں نیں۔ کسے دا وی نہیں یاد؟ بس تینوں پتا کیہے واسطہ۔ نہیں، تہاڈی کنی عمر سی اودوں جدوں اجاڑے پئے نیں؟ اس وقت 25 کو سال کی عمر تھی۔ 25 سال دی عمر سی؟ ہاں، 25 تے کی عمر تھی۔ شادی ایدھر آ کے ہوئی کہ اودھر ہوئی؟ ادھر ہی ہوئی اے۔ اودھر کیہڑے پنڈ شادی ہوئی؟ مراد پور۔ مراد پور۔ ہاں۔ ایہہ نیڑے ہی سی پنڈ؟ کوئی جس طرح اُرے توں گوجرانوالہ اتنا کو پنڈ آ تھا۔ اچھا۔ تے کداں برات گئی؟ دسو تھوڑا جیہا۔ برات 50 کو بندے گئے تھے۔ نہیں، کاہدے چ گئے سی؟ گڈیاں تے۔ اک سکھپال تھا، اک باہلی تھی آ۔ اچھا۔ اک گڈا تھا آ۔ اچھا۔ اس طرح۔ تسیں کی پایا سی؟ یا دھوتی قمیض؟ نہیں، دھوتی قمیض، بس اسی طرح۔ اسی طرح ہی؟ ہاں، اس طرح۔ جس طرح بیٹھے اسی طرح۔ صحیح ہو گیا۔ کنے دن رہے سی اوتھے؟ اک رات تے دو دن۔ اک رات تے دو دن اوتھے رہے؟ ہاں۔ تین روٹیاں دیندے جی۔ تین روٹیاں دیندے آ، جاندے آ، پانی پیواندے آ۔ اچھا۔ شام نوں روٹی کھائی آ تے سویر نوں ناشتہ کریا۔ پیشی کے بعد روٹی، عصر کے بعد روٹی کھا کے تے ودا کر دیندے۔ اچھا، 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 اچھا۔ جی ہاں۔ تے آلے دوالے پنڈ سکھاں دے کیہڑے سی؟ ساڈا سکھ کوئی نہیں تھا، نیڑا وی کوئی نہیں۔ نیڑے کوئی پنڈ دے سکھ نہیں سی؟ نہیں، ساڈا سکھ کوئی نہیں۔ میلے شیلے لگدے سی پنڈ دے وچ؟ نہیں، کوئی شے نہیں۔ کتھے میلے لگدا سی؟ میلہ سڈھورا لگدا تھا۔ جاندے رہے ہو؟ ہاں، اوتھے جاندے رہے۔ کی کچھ ہوندا سی؟ نہیں، تماشے لگدے تے آ تے تماشے دیکھنے تے اوراں پراں تے بس۔ نقلیے آؤندے سی؟ ہاں، گان بجان والے آؤندے تے، نقلی آؤندے تے۔ کنے کو پیسے لے کے جاندے سی جدوں میلہ ویکھدے؟ 4 آنے، 2 آنے، 4 آنے، 2 آنے۔ 4-2 آنے نال میلہ ویکھیا جاندا سی؟ ہاں، ہاں جی۔ 2 پیسے کی جلیبیاں لے لیا تے 2 پیسے کا تماشا دیکھ لیا تے 2 پیسے کی لے کے گھر آئی گئے۔ اج کل تے 1000 روپیہ وی ہووے تے بندہ میلہ نہیں ویکھ سکدا۔ بس جی، اوہ وقت ہور تھا، اس وقت 1 پیسے کی چار دمڑیاں تھیاں۔ اچھا۔ ایہہ اک دمڑی کی ماچس لے لی، دو دمڑیاں کی سلکٹاں کی ڈبی لے لی اے۔ سگرٹاں پیندے سی اودوں؟ آہو۔ ہن پیندے ہو؟ ہاں، ہن ہوکا پیندا۔ اچھا۔ ہاں۔ صحیح اے۔ ہاں جی، کیوں جھوٹھ مارنا؟ کوئی جھوٹھ مجھاں شجھاں رکھیاں سی؟ ہاں جی، مجھاں۔ ڈیریاں تے باہی سی کہ پنڈ دے وچ ہی؟ پنڈ دے وچ باہی سی۔ مجھاں وچ ہی رکھیاں سی؟ ہاں، وچ پنڈ میں رکھدے تھے۔ صحیح ہو گیا۔ اپنے۔ جتھے کوئی بزرگ وغیرہ بہندے سی، جیویں کوئی چوک ہوندا اے ایتھے اپنے، ہاں۔ اوتھے وی کوئی چوک ہیگا سی یا کوئی درخت لگا سی جیہدے تھلے بہندے سی؟ نہیں، اک ڈیرا ایتھے آ، اک ادھر آ، اک ادھر آ۔ اچھا۔ جی، جس طرح اپنی اپنی برادری کے۔ صحیح، صحیح۔ تے اوتھے اپنے ہوکا دھریا تے آئے رہے آں تے بہہ رہے آں تے اپنی اپنی گلاں آپس میں کرنیاں۔ جی ہاں۔ کھیڈاں کیہڑیاں ہوندیاں سی؟ بس کھیڈاں اوتھے کوئی نہیں سیاں۔ ہویا کوئی چھوکرو ہوئی گیا، رات نوں شام ویلے کس وقت کھیڈ لیا، نہیں کوئی نہیں۔ اچھا۔ جی ہاں۔ تے بزرگو، ہن ایہہ دسو، جدوں 47 دی ونڈ ہوئی، ہاں۔ تہاڈے بزرگاں نوں یا تہانوں کداں پتہ لگیا؟ تسیں کی کر رہے سی اوس ٹائم؟ اس وقت باہیاں بیجی ہوئی سی۔ اچھا۔ ساؤنی دی۔ جس طرح ہن مونجی کا وقت آیا، نہیں اوہی وقت۔ اچھا۔ تے مکئیاں، باجرے، جواراں تے اس طرح بیجی ہوئی سی۔ اچھا۔ بس۔ تے کداں پتہ لگیا تہانوں کہ جانا پینا ہن؟ بس جی، رولا پے گیا جی، پاکستان ہندوستان بنن لگ رہیا۔ اچھا۔ تے ماں تے چلے جاواں گے ہاں تے ہندوستان، پاکستان نوں اوتھے چلے جاواں گے۔ تہاڈے پنڈاں دے اُتے سکھاں نے یا ہندوآں نے حملے کیتے؟ جی، اک مراد پور ہویا ساڈی سامنی توں۔ اچھا۔ اک پنڈ ہور تھا، اس کا یاد نہیں آیا۔ تے جون سے میں چمار تے نا، میں جاندے تے نا۔ اچھا۔ میں آن کا کہہ دیندا، اج فلانی تھاں، اج فلانی تھاں۔ اچھا۔ تے میں انہاں کے منہ تے سن لیندے۔ چمار دسدے سی تہانوں؟ ہاں۔ کہ اج ایتھے حملہ ہو گیا، اج ایتھے ہو گیا۔ ہاں۔ اوتھے مرے مُرے وی لوک؟ مرے، مرے، ساڈا بھنوئیا اوتھے مریا۔ اچھا، کیہڑے پنڈ؟ مراد پور۔ اوتھے رہندے سی؟ اوتھے میری بھین ویاہی ہوئی تی آ۔ اچھا۔ ہاں، تے اوہ وی ہندوآں نے ٹھائی لئی تی آ۔ بھین تہاڈی؟ ہاں۔ تے نالے اک بھنوئیے نوں مار دیا تاں پھپھا ساڈا اوتھے ماریا گیا۔ تے بچے اوہناں دے؟ بچے فیر اوراں آئے گئے۔ تے بھین لبھ گئی سی؟ ایہہ فیر ملٹری لئی۔ اچھا، اچھا، اچھا۔ فیر ملٹری لئی جا کے۔ صحیح، صحیح، صحیح۔ تے تہاڈا پنڈ فیر کداں اٹھیا اوتھوں؟ اٹھے، جدوں کیمپ لگ گیا تے اعلان ہوئی گیا بھئی تساں رہ نہیں سکدے آ تے کیمپاں ما آ جاؤ تے اپنی تیاریاں کر لیو۔ بس اپنی تیاریاں کریاں بھئی ایسا نہ ہووے ساریاں نوں آن کے رات نوں ماراں۔ 100-100 بندہ جڑ کے چاہتا آیا۔ اچھا۔ جی۔ تے کیہدے چ سامان اپنا لدیا؟ کہاں لدیا؟ تے اپنے کپڑے چکے تے اپنا آئی گئے آ۔ سامان کتھے چکنا تھا؟ نال ہی سی کیمپ پنڈ دے کہ دور سی؟ 3 میل کوہ تے تھا۔ اچھا۔ اوتھے کنے دن رہے فیر کیمپ چ؟ اک مہینہ رہے۔ کی ملدا سی کھان نوں؟ کھان نوں کہاں تے چوریوں چھپیوں دانے توڑ لے گئے آں۔ اچھا۔ ماس ہی جائے کا کوئی بنائی لیے تے کوئی اونج کھائی لیے، کچھ پسوائی لیا آٹا کہیں۔ اچھا۔ تے بس اوتھے گزارا کرنا تھا۔ صحیح، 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 صحیح۔ ایہہ وی ہن سو 9000 کا قافلہ۔ 9000؟ 9000۔ اچھا۔ غلہ مک گیا۔ اچھا۔ سڈھورے ما دو تین بندے تکڑے تے آ۔ انہاں کی کھاتیاں تھیاں۔ اچھا۔ کھاتیاں کا مطلب لیا تھا بھئی زمین ما پٹی، گارا پھیریا، اس ما گیرے تے اوپر کڑاہ مدا مار دیا تے غلہ پیا۔ اچھا۔ جدوں دل کریا تے کر لیا۔ اچھا۔ اچھا، اس وقت چھولے تے ان کے پاس، غلہ مک گیا، انہاں نے آکھیا بھئی غلہ مک گیا تے کی کریے، تے پٹھے لگے کھان۔ اوہ غلہ ان کے پاس ٹرک ما جاندا رہیا۔ ٹرک چ جاندا رہیا؟ ہاں، 8 دن پہنچایا انہاں نے، دو ٹرک روز۔ اچھا، سارے قافلے نوں؟ سارے قافلے نوں۔ صحیح۔ تے فیر لگے آکھن بھئی اس قافلے نوں اس قافلے ما لیاؤ، سڈھورے والے ما۔ اچھا۔ اوہ نارائن گڑھ کا آیا تے اساں سڈھورے کے دورے تے آ۔ اچھا۔ اوہ فیر انہاں نے آکھیا بھئی اچھا کل نوں آ جا گا۔ چلو جی، جس وقت اوہ وہاں تے کھیڑ دیا، ہاں جی۔ قافلہ کھیڑ دیا، تے 10 میل کی سفر کریا تے 10 کی رہ گیا۔ ٹردے جا رہے سی؟ ٹردے۔ کہ گڈے وی سی نال؟ نہیں، ٹردے۔ اچھا۔ ٹردے۔ تے اوتھے آن گل ہے بھئی ایتھے تے کھلو جاؤ تے کل نوں اوتھے اپڑ جاں گے۔ بس اوتھے اکٹھے ہوئی گئے آں، بیٹھ گئے آں۔ ادھی رات ہوئی آ تے انہاں نوں فائرنگ کر کر تے ساریاں نوں ختم کر دیا۔ فائرنگ ہو گئی؟ ہاں۔ کتھے فائرنگ ہوئی؟ اوتھے جتھے جمع ہوئے تے بندے۔ اچھا، تہاڈے قافلے دے وچ آؤن واسطے؟ ہاں۔ سنڈھورے دے؟ سنڈھورے دے قافلے ما آؤنا تھا انہاں نے۔ اچھا۔ تے اوہ اوتھے ختم ہوئے، کر دیے۔ مارے کنے، پتہ لگیا کوئی؟ مارنے کو مت، ملٹری سی نا۔ اچھا، انہاں نے مارے؟ ہاں، ملٹری نے مارے۔ اور میرا تیرا کی آیا۔ تے تسی اس ویلے کیمپ چ ہی سی؟ نہیں، اس کا دوسرے کم ما تھے نا۔ اچھا۔ اچھا، فیر دو ٹرک گئے آں تے جون سے کپڑیاں ما الجھے جیسے آ، کوئی 15-20 بندے۔ اوہ ٹرک ما پائے کا فیر اتے کے جمع کرے آ۔ سڈھورا ہسپتال ما داخل کرے۔ انہاں نے ان کا علاج کرایا۔ جیہڑے زخمی سی؟ جیہڑے زخمی سی۔ اچھا، جون سا اوہ غلہ پہنچاوا تھا۔ اوہ فیر رات نوں کسی طرح گڈی ما بیٹھ کے تے فیر امبالہ آیا۔ جیہڑا غلہ بھیجدا سی؟ ہاں۔ اچھا۔ امبالہ آیا۔ امبالے تے آن کا فیر اوہ ایتھے لاہور آیا جہاز ما بیٹھ کے۔ اچھا۔ ایتھے آن کے تے فیر انہاں نوں آکھیا بھئی غلہ وی مک گیا ساڈے پاس وی، ساڈے کم آ۔ تے ملٹری ہندوآں کی آ تے باہر نکلن نہیں دیندی۔ باہر نکلن نہیں دیندی۔ تے اس طرح اس طرح کر کے اتنے بندہ ماریا گیا ساڈا۔ ایہنے آ کے دسیا؟ ایہنے آن کے۔ بندے دا ناں پتہ کوئی؟ نہیں۔ اچھا، ناں نہیں پتہ۔ ناواں کا نہیں ہن پتہ۔ اچھا، اوہنے آ کے ایتھے اطلاع دتی؟ ایتھے آن کے اطلاع دتی آ تے فیر ایتھے ایہہ گڈیاں کوئی 30-40 گئیاں ساڈی۔ اچھا۔ ملٹری دی۔ صحیح۔ انہاں نوں جواب دتا، فیر سڈھورے کا قافلہ پیدل ٹور دیا۔ پیدل؟ پیدل۔ انہاں تے گڈی ملی رستے ما بیٹھ گئے، نہ ملی تے میں فیر توڑ پیدل ہی آئے آں۔ پیدل ہی آئے آں فیر پاکستان۔ تے کنے دناں چ پہنچے لاہور؟ کوئی مہینے کے قریب آ گئے سی۔ مہینہ لگ گیا سی؟ ہاں، مہینہ کو لگ گیا۔ تے جدوں رستے چ آؤندے سی، ہاں۔ اودوں لوکاں نے تہاڈے اتے کوئی حملہ کیتا، کوئی نہیں، تنگ کیتا تہانوں؟ نہیں، آندے وقت کسے نے نہیں کریا۔ فوج نال سی؟ ہاں، ملٹری میں پھلانگ پھلانگ سے ملٹری کا بندہ تھا یا، ہر وقت بندوق بھر کے رکھدے تے۔ جس نوں دکھائی آ تے اوہ نس گئے پچھاں۔ اچھا، آؤندے ہے سی لوک؟ ہاں، اوہ یا نا اپنا اپنا کاروبار جو تھا یا، اچھا۔ اوہ چل رہیا تھا۔ صحیح، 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 صحیح۔ کچھ بھی نہیں ہوگا، قافلہ گوجرانوالے تے لے کے شیخوپورے تیکر کا اتنا تو قافلہ تھا یا۔ اچھا۔ اگلی گڈی کھلار دیا تے توڑ کھلوندی چلی جا گیا، اگلی گڈی چالو ہوئی گئی تے توڑ تے چالو ہوئی گیا قافلہ۔ اس طریقے سے۔ جے تیرے پاس گل کوئی چیز مک گئی آ، ہاں جی۔ نیڑا نیڑا جیہڑی کوئی شے دیکھی آ، کھائی لئی آ، کوئی ڈنگر نوں پائی دی آ، کچھ آ، کوئی گڈے بھی دے، کوئی پانچ سو۔ اچھا۔ ہاں، اس حساب تے اوتھے تے آیا۔ فیر تسی ایہہ تہاڈا آ کے کتھے سٹے ہویا، کتھے بیٹھے آ کے؟ آن کا ساڈی گڈی ما تے اتنا پتہ، جس وقت پاکستان ما آئے گئے، ساڈی گڈی کٹن لگی آ۔ کٹن لگے سی؟ ہاں۔ کون کٹن لگیا سی؟ امبرسر تھا، پتہ نہیں، لدھیانہ تھا آیا۔ جس وقت اتھے آئی آ، اک دن تے رات چلدی رہی۔ اوہ سکھ سا ڈرائیور۔ صحیح۔ تے اوتھے آن کے گڈی کھلار کے تے انجن توڑ کے لے کے اللہ بیلی ہویا۔ اچھا، انجن لے گیا؟ انجن لے گیا۔ فیر تسی کنے دن بیٹھے رہے گڈی چ؟ نہیں، بس اوہ لے کے گیا۔ 12 بندے ملٹری کے تے ساڈی گڈی ما۔ اچھا۔ اوہ فیر ٹیشن والے نوں ملے آ۔ اس نوں آکھیا بھئی فون لاہور اسی وقت کر۔ اس بعد لاہور کرایا بھئی ڈرائیور گڈی انجن توڑ کے لے کے ٹر گیا۔ اچھا۔ فلانی تھاں گڈی کھڑی آ، تے جے تہاڈے پاس آئے ہمت آن کے لے جاؤ اپنی گڈی، اپنی گڈی آن کے لے جاؤ۔ اچھا۔ اوہ فیر پچھلی واری اوہ انجن فیر لاہور تے گیا۔ اوہ جا کے لگیا تے فیر لے کے آیا۔ تے اتنا بندے جڑ گئے آ۔ ہن کٹی آ، ہن کٹی آ، ہن کٹی آ۔ بندہ اتنا کوئی گیا۔ پورا تے پتہ نہیں، اک گورکھیاں کی گڈی تھی، چھوٹے مندرے مندرے۔ اچھا، اوہ گورکھے ہی سن نا؟ ہاں، میں انہاں کی گڈی کیوں نہ چلی جا۔ اچھا۔ اوہ گڈی کے نال گڈی اس طرح یوں کھلوئی گئی آ۔ اوہ کھلوئی گیا، اوہ سارے ملٹری والے فیر انہاں نوں ملے۔ اچھا۔ اوہ لگے آکھن، اچھا فیر تہاڈی گڈی چلا گئی تے ساڈی چلا گئی، نہیں تے اساں اتھے ہی کھڑے آں۔ اچھا۔ تے جدوں ساڈی گڈی ٹری آ تے فیر میں گئے ہو گیا، اتنے انہاں نے گڈی نہیں ٹوری اپنی۔ فیر تہاڈی گڈی ٹر پئی؟ ہاں، فیر ساڈی گڈی ٹری آ مغرب کے وقت تے پچھے۔ تہانوں تے حوصلہ ہو گیا ہونا۔ ہاں، تاں تینوں پتہ جے اک جان جاندی ہووے تے فیر بچ جا تاں حوصلہ تاں بڑا ہوندا ہے نا۔ فیر تسی لاہور آ کے بیٹھے، اوتھوں فیر ایس پنڈ کداں آئے؟ ایہہ کیہڑا پنڈ اے جتھے بیٹھے ہو؟ ایہہ 48۔ 48، پورا ناں ایہدا 48 ورکاں؟ ہاں۔ تے تہانوں زمیناں پوریاں پئیاں ایدھر آ کے؟ نہ، جے ساڈی ادھی ادھی زمین کٹ کے ملی ہے۔ ادھی کٹ کے ملی ہے؟ ہاں، ساری نہیں ملی۔ ساڈی برانی علاقہ تھا یا ڈائری آ۔ اچھا۔ پتہ نہیں کی کریا۔ اتھے کے لمبر 47 لمبر آ، اچھا، اچھا۔ 65 لمبر آ۔ ساڈی کے 40 لمبراں کے کلی اتے۔ ادھی زمین بھی ملی ہے، ادھی بھی زمین۔ ایہہ بھاری سی زمین؟ بس یار نہر کا پانی لا لو، اج لا لو، جس طرح مرضی۔ جدوں ایتھے آئے ہو، ہاں۔ ایس پنڈ، ہاں۔ یا بارڈر تے اوتھے آئے ہو کیمپاں تے، ہاں۔ جیہڑے وی پنڈ بیٹھے ہو، جی۔ اوتھے تہاڈے نال لوکاں نے مدد کیتی جیہڑے ایتھوں دے وسنیک سی؟ آہو جی، بس کوئی 10 دن انہاں نے کری آ تے فیر اپنی منتاں کری تے دیکھ کھائے ہوں گے۔ نہیں، سامان وغیرہ دتا تہانوں، منجے بسترے؟ بس دو دو منجیاں تے دو دو بھانڈے دیے تھے۔ تے ڈنگر وغیرہ؟ اک گاں ملی تھی آ۔ صحیح ہو گیا۔ فیر محنتاں کیتیاں؟ ہاں جی، منتاں کریاں تے کھائیاں۔ ٹھیک ہو گیا بزرگو۔ بس۔ بہت مہربانی۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔